فرما دینے آپ فرما دینے نام ایسے نہ میں پاچھٹا کی تے نہ پوری سرسائی نام تولا ہو نام ماسا تے گل ردیاں تے رتی ہو سا ون رتیاں تلسا تے پھر بھی پوری وزن پورے باہو پورے ہو سے جدہ ہو سی فضل الہی میاں صاحب پھر فرما دینے عدل کرے تاں تھر تھر کمبا تے اجیاں شانہ والے فضل کرے تاں بخشے جان میں ورگے مکالے